نبی علیہ الصلوۃ والسلام دی اپنی مبارک تلوار تے کی لکھے ہوئے سی وفی الاقبال مکرمۃ وفی الجبن عار، اور میں آگے بڑھنا عزت ہے۔ ظہیر الدین بابر دی روح آج کتنی تڑپی ہونی کہ جتھے اسی مسجد بنا دے رہے آج ہندوؤں دی اتنی جرت ہو گئی۔ رانا سانگا نو اسی 10,000 نہ 80,000 دے لشکر نو اسی وڈ دیتا سی ہندو نو۔ ظہیر الدین بابر دے کول فوج 10,000 سی یا 15,000 تے رانا سانگا جڑا مقابلے چ آیا سی ہندو او دے کول 80,000 دا لشکر، تے ظہیر الدین بابر 10,000 بندیاں نہ 80,000 بندہ وڈ دیتا سی۔ تے اج انہاں دی روح کتنی مضطرب ہونی، کتنی بے چین ہونی کہ اسی کیوں جے نالائق لوگ پیچھے چھڑ گئے۔ بجائے اس دے کہ بابری مسجد تے کوئی گفتگو ہوندی، کرتارپور بارڈر تے جشن منائے جا رہے، سکھاں نوں اگے لے آ کے جشن منائے جا رہے، سکھاں دیاں ٹوپیاں پائیاں جا رہی ہیں۔ من تشبہ بقوم فہو منہم، حضور نے فرمایا جس نے کسی قوم کے ساتھ مشابہت اختیار کی وہ انہی میں سے ہے۔ تسی کیڑی گلاں نال مطلب گلاں کردے ہو؟ تہاڈے کو پاکستان دا تہانوں کول کوئی نظریہ نہیں رہا تے جان چھوڑو۔ پاکستانی قوم ایک نظریے تے کھڑی ہے، ایک نظریے نہ پاکستان بنیا۔ جے تسی اتنی بیزار ہو نا نظریہ پاکستان تو کہیں جی یہ ہر نبی جو تشریف لائے تو وہ دو چیزیں لا کر لایا، کہتا ہے انصاف اور انسانیت۔ دسو جی، کہتے ہیں نبی نعوذ باللہ نبی ایک لیڈر کی طرح ہوتا ہے، لیڈر تے ہزارہ جھوٹ بول دیں، سمجھ آئی؟ تے نبی تے غلام صحابہ بھی یہ چیزاں تو بے اللہ نے انہوں نے محفوظ رکھیا ہمیشہ۔ داتا صاحب جب بندے بھی محفوظ رہے، ہاں جی لیڈر تے لکھاں جھوٹ سویرے اور شام اور کیوں جی اے تے جناب وہ کی کہندے ہیں یو ٹرن ہے نالے، ہاں جی تو نبی دا تو مانا ہی ہو رہے، کہتے جی نبی تو جڑا نا مطلب لیڈر، نبی لیڈر ہوتا ہے وہ انسانیت کو تقسیم کرنے کے لیے نہیں آتا، وہ انسانیت کو جوڑنے کے لیے آتا ہے۔ میں کہا جدو رسول اللہ مکے چ اعلان فرمایا تے پیو پتر دا دشمن ہو گیا، پتر پیو دا دشمن ہو گیا، زنانی جنے دی دشمن ہو گئی، برا برا دا دشمن ہو گیا۔ کیوں جی حضرت ابو حذیفہ عتبہ دے پتر سن، کیوں جی بدر وچ عتبہ قتل ہو گیا تے حضرت ابو حذیفہ کلمہ پڑھے ہوئے سن، بدر وچ پیو دے مقابلے چائے کھڑے سے تے پیو قتل ہو گیا تے عتبہ دے پیراں چ حضور نے فرمایا رسی پا کے انہوں کنویں وچ سٹو، پرانا کنواں، فرمایا انہوں وچ سٹو۔ جب عتبہ نو چھکیا نا صحابہ نے پیراں تو رسی پا کے تے حضرت ابو حذیفہ ویکھن لگ پے۔ حضور نے فرمایا تے پیو نو سٹنا نہیں، انہوں نے قریب بلا لیا، فرمایا تو انہوں اپنے پیو دے مرن تے افسوس ہویا؟ پیو جی بھائی چھکیا جا رہے سی، پیراں چ رسی پائی، پہلے قتل ہویا، پھر پیراں چ رسی پا کے صحابہ سٹن لگے تے حضرت ابو حذیفہ نو حضور نے بلا لیا، فرمایا تے پیو نو نہیں سٹنا، میں نو پہلے پوچھن دیو تاکہ قیامت تک میں دنیا نو دساں کہ جدو میرا بندہ کلمہ پڑھ لوے پھر پیو ہوے یا ماں ہوے گل اوہی ہوئے گی جیڑی رسول اللہ نے فرمائی ہے۔ ہاں میرے آقا نو بھی پتہ ہی سی، حضور نے فرمایا تاکہ دنیا نو پتہ چلے۔ حضرت ابو حذیفہ نو پوچھا، فرمایا تانوں افسوس ہے اپنے پیو دے مرن تے؟ عرض کی حضور افسوس ہوندا تو پھر تواڈے نال آنا سی، افسوس ہوندا تو پھر تواڈی غلامی پیو دے مقابلے تلوار پکڑ کے آنا سی، پھر میں مدینے ہی بیٹھا رہندا بھائی نہیں میرا تو پیو بھی وچ ہونا ہے، چاچا بھی ہونا ہے تے برا بھی ہونا ہے۔ یہ ساریاں گلاں تو تے میدان بدر وچ ہو گئیاں۔ عرض کیتی میں نہیں پیو دے مرن دا مینوں کوئی افسوس نہیں۔ فرمایا تو پھر ویکھیا انج کیوں ہے؟ حیرانگی نال عرض کیتی حضور میرا پیو بڑا دانا سی، میں زندگی ہر لمحہ سوچدا سی دی دانائی تہاڈے در تے لیاوے گی اینو کدی نہ کدی، ایدا حلم تے بردباری کدی نہ کدی تہاڈی غلامی چ اینو لیائے گی۔ اج میں حیران اس گل تے اس دانائی نو اگ لانی کہ جیڑی دانائی میرے پیو نو تہاڈے قدماں تک نہ لیائی، اے گل تو میں افسوس کر پیو دے مرن دا مینوں افسوس کوئی نہیں، مینوں اس دی دانائی دا افسوس۔ او کیڑا علم ہے جڑا در رسول تو بندے نو پرے لے جائے؟ او کیڑا پیسہ ہے جڑا بندہ اسلام دا بندے نو پیسہ باغی بنا دے؟ او کیڑی برادری جڑی کٹھی ہو کے تے ناموس رسالت دے خلاف داری کر بیٹھے؟ انہاں دا کی مطلب ہے؟ او کیڑا ماما ہے جڑا تینوں در رسول تو پرے لے جاوے؟ او کیڑا چاچا ہے جڑا تینوں لبیک دے نعرے تو پرے ہٹاوے؟ او کیڑی تیری ماں ہے جڑی کہے لبیک تو چھڑ دے لبیک؟ او کیڑا پیو ہے جڑا کہے لبیک دا نعرہ چھڑ دے؟
یہ کہڑی رشتہ داریاں جڑیاں کہ رشتہ داریاں دی خاطر تسی کہو جی میں سارا سب بھی ٹھیک ہے. سمجھ آئی گل ایوے کہ انہیں جانا بس ساڈا نعرہ ہے. کیوں جی انہیں جانا او انہیں جانا بس اتنی بات ہے. اتنی بات ہے بھائی انہوں نے منیا جس نو پھر منیا پھر انہوں دے واسطے نال منیا. ہاں کیوں جی پھر بحثیت پیو نہیں منیا. بدر اچ نا حضرت مصعب بن عمیر بڑے امیر آدمی یہ تو ہو گیا مسلمان تے انہاں دا بھرا ابو عزیز بھی مسلمان نہ ہویا تے انہاں دی امی بھی مسلمان نہ ہوئی. بدر اچ ویکھیا نا حضرت حارث بن نضلہ وہ انہاں دے بھرا ابو عزیز دے قید ہو گئے مصعب بن عمیر دے بھرا تے حضور نے فرمایا انہاں سارے دی مشکاں بنو انہاں دے پیچھے ہاتھ بنو سارے دے. او جدوں حضرت حارث بن نضلہ انہاں دے بھرا دے ہاتھ بن رہے سن تے مصعب بن عمیر قریب تو گزرے. کیوں جی حضور آئے تو پھر انج براواں دے بھی جدوں حضور دے نال نہیں سی تے پھر براواں نال بھی انج ہویا. وہ کون ہوتے جو انسانیت کے درمیان نفرتیں پیدا کریں؟ میں نے کہا وہ انسان کیڑا ہے جیڑا محمد عربی نو من نہ سکیا. ہاں جی توجہ بھائی توجہ. آپ نے ویکھیا نا میرے برا دے ہاتھ بدے جا رہے ہیں تے بنن والے صحابی تے گل کے کیتی قیامت تک اج بھی صدیاں گزر گئیاں اس جملے دی قیمت پوندی. اے جڑے تسی بک بکارے کر رہے ہو یہ تے مورخ بھی لکھے گا کلمہ پڑھن تو بعد ایہو جی گفتگو کرتے سن. اے مسلماناں دے ترجمان سن جنہاں کول ایٹم بم سی ایہو جیاں گلاں کرتے سن. کہندے ساڈا تو اور انہاں نال جھگڑا ہی کوئی نہیں صرف کشمیر دا جھگڑا ہے وہ اسی ٹیبل تے بیٹھ کے حل کر لواں گے. 100 دن تو ہو گیا انہیں تہانوں ڈڈو بھی نہیں وکھایا مودی نے. ٹیبل تے بہندا ہو تہاڈا ہندو ٹیبل تے نہیں بہندا. ہندو اوہی بولی مندا ہے جیڑی بولی شہاب الدین محمد غوری نے کننا بولی. ہاں جی ہاں اے اوہی بولی مندا ہے جیڑا محمود غزنوی 17 واری آ کے تھے حملہ کیتا ہے. اے اوہی بولی مندا ہے جیڑا احمد شاہ ابدالی آ کے حملہ کیتا ہے. کیوں جی ہندو ٹیبل مندا ہے ہندو مندا ہے شہاب الدین محمد غوری دی تلوار. ہاں جی محمود غزنوی دی تلوار تے التمش دی تلوار تے ظہیر الدین بابر دی تلوار تے سلطان ٹیپو شہید دی بہادری تے جرت. ہندو ہے ٹیبل ٹاک مندا ہے. 100 دن تو ہو گئے کہتے ہمارا تو اور کوئی اختلاف ہی نہیں ہے. ہاں جی ہمارا اور کوئی ہندوؤں سے اختلاف ہی نہیں ہے. دسو جی بابری مسجد کا کوئی نہیں اختلاف. بابری مسجد کا ہندوؤں نال کوئی نہیں اختلاف. چلو انشاءاللہ پھر ان لبیک والے محنت کرن ورنہ جو دیکھی ہسٹری میں نے تو پھر کامل یقین آیا کہ جنہیں مرنا نہیں آیا انہیں جینا نہیں آیا. یہ تو کل آ کے کہنے گے جی اتنے بھی ہندو رہتے سن. کیوں جی کل داتا صاحب والے مزار تے بھی آ کے کہنے گے جی اتنے بھی داتا صاحب نے انج کیتا سی تے انج کیتا سی یہ جگہ تے ساڈی ہے. کیوں یہ گل تو بڑی دور چلی جانی. اگے میں گل کردا نہیں گل بہت دور چلی جانی. اس واسطے اے فتنہ ایتھی روکو تے کوئی اسلام دے بارے کام کرو. تسی انہاں کول تو ہن کوئی امید کوئی نہیں. نگی چادر تان کے سو گئے مالک چور پچھان کے سو گئے. ہاں نگی چادر تان کے سو گئے مالک چور لٹن والیاں رج کے لٹ جاگن والے جان کے. کیوں جی اور جھگڑا ہی کوئی نہیں تو پھر ایڈا بڑا کی نظام سارا بنایا. پھر کی ہے سارا نظام ہے. پھر سارا ختم کرو تو بارڈر کھولو تو بھائی بیٹھ برا بن کے انہوں نہ رہو. پھر اتنے نقصان دا مطلب کیا؟ پھر اب گلی گلی یہ نعرہ کیویں لگیا انسانیت کے لیے پاکستان بنا ہے. بٹ کے رہے گا ہندوستان بن کے رہے گا پاکستان. تو پاکستان انسانیت کے لیے بنا ہے؟ نا پاکستان تو بنا رسول اللہ کے دین کے لیے. انسانیت کا تو ذکر ہی کوئی نہیں. کیوں جی کتنے یا ایھا الذین آمنوا یا ایھا الناس تے بہت کم ہے قرآن. وہ تو انہوں نے صرف تنبیہ واسطے اللہ نے فرمایا. جتنے بھی حضور نے فرمایا اے لوگو اے ایمان والو اے ایمان والو اے ایمان والو اے ایمان والو. ایک کہڑے پاسوں تساں انسانیت کر لئی؟ قرآن تے انہاں نوں انسان مندا ہی کوئی نہیں. مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں.